آیا منٹ مار۔ چلے کتھے آں، دس دیو ساریاں نوں۔ ایہہ نہیں دسنا ہجے، اوتھے پہنچ۔ اک تاں توں ایڈا نا، پتا نہیں توں کیہنوں ویکھدا ایں، جیہڑا ایڈا توں سسپینس کریئیٹ کردا۔ او فری دنے آں، چل۔ فری آ، مذاق نہیں، فری آ۔ ہنے لا دینی تینوں میں۔ مینوں یار۔ سنو، آ جا توں ماچس لیا۔ او یار، تور اک منٹ چپ کر۔ میں تے فری نوں اگ لاؤں۔ ایہہ مینوں لے کے دتی سی ڈیرے والے نے۔ کٹ کے بریک سفوف بنا لینا، گرائنڈ کر لینا۔ ہاں، ہاں۔ صبح چمچی، نہار چمچی اک شام نوں تے اک صبح نوں۔ رنگ نکھردے آؤن گے تے عینکاں لہہ جان گیاں۔ اچھا۔ پہلاں توں لا لا، فیر اسیں کم شروع کراں گے۔ میں دسیا کہ میری رہ گئی، میرا آہ جیہڑی عینک آ، میرے اتے 2.5 نمبر سی، اوہ تے ادھا نمبر رہ گئی۔ کیا ہے، مینوں ہن ڈیرے والا لالچ دیندا پیا نے بھئی دھمی اوتھے تے پارٹی شارٹی کریساں تے ایہہ آ جاسی لالچ دے وچ۔ تے لالچ، میں لالچ نہیں دتا، میں تینوں دسیا بھئی سویرے آپ پارٹی کر لینے، کیہڑی گل۔ میں اوتھوں 200 دا گوشت پھدساں نا۔ ہاں۔ تے پھد کے تے میں پکا کے تے رگڑ جانا۔ اچھا یار بھئی تہانوں بھائی جان السلام علیکم پہلے تے۔ اچھا۔ تے جے تہانوں کوئی ویڈیو چنگی لگی ہووے، ہاں، ہاں۔ تے سانوں آ ٹھوکیا آیا، کی آہندے نے یار، لفری آ یار۔ آ سبسکرائب۔ سبسکرائب۔ ہاں۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو دے وچ۔ اج دا ولاگ کردے آں آپاں سٹارٹ۔ موسم اج بڑا سوہنا وا۔ ایہہ آ بھئی پورا جھڑ جھڑ آ۔ کل تاں گرمی نے بس بس کراتی سی، اخیر ہو گئی سی گرمی والی، لیکن اج موسم ماشاءاللہ بہت سوہنا وا۔ ایہہ آ بھئی سردیاں، مینوں لگدا ہن سیالا جیہڑا جاندا پیا وا، جاندا کی پیا، بھئی چلا ای گیا سمجھو ہن۔ جے چار دھپاں ہور ایداں دیاں لگیاں جیویں دیاں کل لگیاں سی تاں کم اوکے بالکل ہو جانا وا۔ اج لیکن موسم ٹھیک آ، ودھیا وا، مطلب ہلکا ہلکا جھڑ آ، ہلے بارش دے امکانات ہیگے آ۔ اکثر علاقیاں چ اپنے ایتھے پے گئی آ ساڈے ایدھر، لیکن ایہہ آ بھئی ہلے اپنے پاسے مینہ جیہڑا وا، بارش آ، نہیں پئی۔ چلو خیر، ولاگ کردے آں سٹارٹ۔ شرٹ الحمدللہ، الحمدللہ آپاں لئی آ جی نویں۔ ایہہ اصل دے وچ نا شرٹ آ سیم دی تے پتہ نہیں کڈا جگرا کر کے بیٹھا وا۔ میرے ہے ای نہیں گھرے، توں پا لئی۔ یار، شرٹ آ نویں۔ ٹھیک آ، اصل دے وچ شرٹ آئی ایہدی نویں، اک دو شرٹ آئیاں، میں تہانوں دوویں پا کے وکھاؤں گا، ٹینشن نہیں لینی۔ تے ایہہ جیہڑی شرٹ آ، ہیں؟ نہیں، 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 نہیں۔ ایہہ پائی آپاں پائی آ، مینوں سوہنی بڑی لگی، رنگ بڑا پھبیا ہے نا۔ تسیں مینوں دسنا کمنٹ کر کے جے رنگ پھبیا ہویا تے آپاں شرٹ پکی پکی رکھ لینی آ۔ میریاں نہیں، میریاں شرٹاں توں نہیں پائیاں کدی؟ پاؤنا نا، تے فیر تاہیوں چوں چڑیک نہیں کرنی۔ کرنی کیوں نہیں؟ کیوں؟ کرنی؟ میری شرٹ آ۔ نہیں، شرٹ آ تیری تے یار، میں پا لئی، اک واری پائی آ، میں مڑ کے۔ توں اک واری پائی، لاہنی نہیں ہن۔ یار، میں کوئی 7-7 دن پاؤنا تیرے اگوں؟ نہیں، توں لاہنی آ فیر پا لینی، لاہنی آ فیر پا لینی۔ نہیں، ہن مین کتے جانا تے بیگ چ پا لینی۔ ہیں؟ جدوں کتے جانا تے بیگ چ پا لینی۔ مین پرابلم فیر ایہہ آ۔ اصل چ رولا پتہ کی آ، ایہنوں ایہہ رولا ہوندا وا، ایہدے یار بیلی کہندے آ، توں نا آپدے بھرا دیاں شرٹاں پاؤنا وا۔ تے میں دس دواں، ایہدے جیہڑے یار بیلی ولاگ ویکھن ڈئے آ، ایہہ شرٹ ایہدی آ بھائی، ٹھیک آ۔ ایہنوں ہوندا وا، کہندا شرٹاں پا جداں مرضی، کپڑے میرے پا، کوئی رولا نہیں، لیکن اوتے ویڈیو نہیں بناؤنی، کیونکہ ویڈیو جے توں بنا کے پا دینا، مینوں فیر منڈے کہندے آ بھئی توں آپدے بھرا دی شرٹ پاؤنا وا۔ تے میں کہیا نہیں یار، بھئی تیری آ۔ ایہہ نہیں، نہیں لوک، توں پہلے مینوں پاؤن دے اک دو واری، تے فیر میں توں پا لئیں، تے فیر ویڈیو وی بنا لئیں۔ میں کہیا چلو صحیح ہو گیا۔ باقی چلو خیر، اج دا جیہڑا ولاگ آ، اج دی جیہڑی ویڈیو آپاں کردے آں سٹارٹ، دیکھدے آں اپنا دن اج کداں گزردا وا تہاڈے۔ کیوں؟ آہو، جھڑ سچ، جھڑ دے کر کے پلیٹاں وی نہیں چلدیاں پئیاں، لائٹ ہیگی، بجلی ہیگی اج۔ مڑیاں مڑیاں چلدیاں۔ پر اج بجلی ہیگی آ۔ تے ہیں؟ قسمت چنگی آ، نہیں تے نت بجلی مردی آ۔ باقی خیر، جیہڑا ولاگ آ ہو گیا وا سٹارٹ، دن کداں لنگھدا وا تہاڈے روبرو آپاں کر دینا وا۔ رہنا وا ولاگ دے نال جڑ کے، بڑا انٹرسٹنگ ولاگ ہوئے گا انشاءاللہ، ہوپ فلی۔ تے رہنا وا جڑ کے۔ آ جاؤ، ودھاؤنے آں آپاں آپدے ولاگ نوں۔ لو جی، منڈے نے سوٹ پا لیا وا، بھیڑا لگی جاندا وا۔ بھیڑا کیوں لگدا؟ بھیڑا ای لگن ڈیا وا۔ آ وی پورا تیار بر تیار آ۔ ہاں وی۔ چلیے، آیا منٹ مار۔ چلے کتھے آں، دس دیو ساریاں نوں۔ ایہہ نہیں دسنا ہجے، اوتھے پہنچ۔ اک تاں توں ایڈا نا، پتہ نہیں توں کیہنوں ویکھدا ایں، جیہڑا ایڈا توں سسپینس کریئیٹ کردا۔ سسپینس فائدے دا ہوندا وا۔ نہیں، ڈائریکٹر بندا اے آپدے جنے، ہے نا، اوویں۔ اوتھے ہن پہنچاں گے تے شے ویکھو گی تے مزہ آنا ویکھن دا۔ تے جے دس کے ترے تے؟ دس کے ترے تے کاہدا مزہ؟ اچھا۔ ہاں۔ فیر ویکھن والیاں نے نہیں ویکھنی۔ چلو گل ایہہ آ وی ہن تریے فیر۔ ہن جدوں توں ویکھ لئی نا آپاں ساریاں شے، ہاں۔ کہنا چلو بئی موٹر سائیکل چھڈو، ڈالا پھڑو۔ اچھا۔ ہاں۔ مجھ مجھ تے نہیں لین چلے۔ چلو بھائی، پھڑ بھئی، سکوٹر سٹارٹ کر یار، توں چلا۔ توں چلا، کوئی نہیں ہوندا۔ نہیں یار، توں چلا۔ کی ہویا؟ چل ٹھیک اے، میں چلاؤنا پر۔ مینوں ایہہ وی نہیں پتہ کتھے آ۔ ایہہ پارو آ جی۔ لو جی، لو جی، لو جی، شے ویکھ لئی سیم نے۔ ہاں بھئی، کداں آئی پسند؟ ہیں؟ میں نا پدھری، سدھی پدھری آ پوری کے۔ لو جی، آہ وچھیری آ، ساڈے ایدھر چلدی آ جی پنج کلیان۔ تے رنگ ہیگا جی کمید، ہے نا جی؟ کمید، پنج کلیان۔ ایہہ وچھیری آ تقریباً 12 کو مہینیاں دی، 13 دی آ، 12-13 مہینیاں دی وچھیری آ۔ آہ، نخرہ کردی اے۔ نخرہ پورا کرے۔ ہاں، واہ جی واہ۔ آہ، کیا بات اے۔ واہ نی کڑیے۔ لو جی، آ گئے آپاں جتھے گئے سی، گھوڑی ویکھ آندی، اللہ رکھے خیر سکھ، وی ویکھدے آں کی کرنا اوہدا۔ تے ایتھے آئے آں تے آؤندے ای اگے اک نویں ہستی، نویں شے۔ استاد جی، تہانوں بعد چ لینا، پہلے مینوں ایہدی شکل وکھاؤن دیو۔ السلام علیکم جی۔ کی حال آ؟ تگڑے، ودھیا۔ ایہہ جیہڑی شے پا کے آ ہن، اوہ وکھاواں؟ میں سوٹ پایا آ بھائی۔ آہ جیہڑی جیکٹ استاد نے پائی نا، نہیں نہیں استاد جی، ایہہ سن لو، ایہہ پتہ کنی دیر دی اے؟ ایہدا بھتیجا جیہڑا اے نا، اوہ گھٹو گھٹ 5-6 سالاں دا ہو گیا۔ تاں وی تنگ آ۔ ہیں؟ نہیں ہو گیا نا، اوہدا تاں میں دسدا نا۔ چر صاحب، کی حال چال اے؟ ٹھیک اے۔ ایہہ ساڈا شنکر آ جی۔ ایہہ بھائی جٹ آ، نہاتے دھوتے نیں، ویکھ ایدھر آ، ویاہ تے جا رہے نیں جٹ۔ ویاہ اوہدا روٹی نہیں لبھنی سی جے نہ پا کے آؤندا۔ مشکل سی۔ نہیں۔ اوئے بھائی، والی بال دا میچ سی آ، ویکھ اوہدی تھلے بوٹ پائے والی بال والے۔ ایہہ تاں اوتھے جان نوں کھڑے سی باہر ای۔ سیم نے آؤنا سی مینوں اوتھے جان واسطے۔ ہاں، مینوں لگا پتہ۔ طاہر نے فون کرتا تیرے ابے نے کہ وی اوتھے ہو گیا فوتگی، اوتھے نہیں جانا آپاں، تے ہن ویاہ نوں مڑ پو۔ فیر اسیں آ بھائی جیکٹ پا کے نا۔ آہ بھا نیں ساڈے، آئے کتھوں نیں؟ حافظ آباد توں آئے آ بئی۔ میرا پنڈ جی دولو بورے اے، حافظ آباد۔ دولو بورے؟ ہاں جی۔ واہ، پنڈ دا نام ای۔ پنڈی بوریاں والے توں مشہور۔ پنڈی بوریاں والے توں بائی مشہور آ۔ بائی والی بال دا بڑا ودھیا پلیئر آ۔ تے بائی اوپن سدیا ایتھے، میچ سی، ٹورنامنٹ سی، اوتھے جانا سی، پر اوہناں دی فوتگی ہو گئی۔ سو ایس کر کے بندے سارے واپسی آ گئے آ تے اوہناں دی کسے بندے نوں آہ چاہیدی ہووے، ہاں۔ ایہہ فار سیل اے، ہن میرے کول اے، میں میچاں تے پا کے جانی کرنی پئی۔ ایداں ای؟ ہاں، ایہہ لبھ گئی۔ ہن آپاں نویں لیاؤنی آ، آپاں نویں وی اس کول۔ نہیں، مہربانی کر، کوئی خدا دا خوف کر۔ اندر پئیاں، اودھر آئیاں، اوہناں وچوں ہن پاؤنے اتے کوئی۔ ایویں آ، میں ذوالقرنین، میں تینوں وی گفٹ کر سکنا، میں ایہہ توں پا کے کلی شرٹ توں بغیر ای پا کے۔ ایہہ بانہہ تے پوری ہونی اوہدے۔ نہیں تے توں دس مینوں کہ اوداں تینوں ایہہ توں بناں روٹی نہیں لبھدی۔ او یار، میں کہیا پا لئیے، اوہ بندہ تھوڑا جیہا واہوا جیہا ہو جو کم۔ کڈا کی واہوا ہو جو؟ وی تھوڑا پتہ لگے بندہ ویاہ تے آ، ماڑی جیہی روٹی شوٹی والا سین ہو جے۔ ایداں میں کہیا بالکل۔ تے آہ نال ایہنوں لیا وا، ایہہ مینوں لگدا ابے دھوتی سوایا آ۔ آہو۔ ہیں اوئے؟ ایہنے ہڈیاں گننیاں نیں، کنیاں کھادیاں نیں۔ لو جی، ددھ آ گیا جی بھا جی۔ کیا بات اے جی۔ او خیر، میرا یار آیا۔ اوئے علی موٹا آیا ای۔ بندیاں نے اودوں کہیا، ایہہ بندہ بڑا صحیح بولدا اے۔ میں نہیں بھائی، میں چاہ پی لئی، میں چاہ پی لئی بھائی۔ نہیں استاد جی۔ نہ نہ، ایہنوں استاد جی نہیں، پاگل ہو؟ نہیں کروائی دی، چپ کر کے پی لو جی۔ کی؟ ددھ نوں میں کہیا نہ نہیں کرائی دی، چپ کر کے پی لو جی۔ ہاں، صحیح اے۔ ایتھے آ جا۔ ہاں چر صاحب۔ اگر تنگ نہ کر یار۔ اوئے کی حال ای؟ دس تاں سہی۔ اوئے اگے اگلے دن بندے نے پتہ کی آکھیا ای؟ اوئے آ لینی آ؟ کہندے بندے آ ویسٹ کوٹ لینی، ویچنی اسیں یار۔ کی کرنی؟ لے لا۔ فری آ۔ او فری دنے آں، چل۔ فری آ، مذاق نہیں، فری آ۔ ہنے لا دینی تینوں میں۔ مینوں یار۔ سنو، آ جا توں ماچس لیا۔ او یار، تور اک منٹ چپ کر۔ میں تے فری نوں اگ لاؤں۔ ایہہ مینوں لے کے دتی سی ڈیرے والے نے۔ ایہہ وی نال دس وی کیہڑے سوٹ توں لے کے دتی سی۔ توں ہر دے اتے پاؤن لگ پیا، جیہڑا ڈبیاں والی شے لبھدی اوتھوں پا لینا۔ توں مینوں کہیا سی وی ایہہ ہر رنگ تے پے جانی۔ نہیں، ہر رنگ تے نہیں پینی، ایڈا نہیں سی کہیا وی نیلے پیلے۔ مینوں لگا پھوکا جیہا سوٹ، میں اتے پا ہر رنگ دے مقصد تے نہیں کہ پٹھیاں والے سوٹاں تے پائی پھرے۔ آہو۔ یار، ایہناں نوں کٹاں بنا کے دتیاں والی بال والیاں تے اوہناں نے پٹھے وڈھ۔ یار، کوئی شرم کرو۔ اوہناں نے پلیئر بندے۔ میں جدن دی اوہ، میں اج دی پٹھے وڈھ دا کوئی بندہ دس دے، میں اوہ شرٹ پا کے پٹھے وڈھے ہوئے۔ لو جی، بےبے لے کے آیا جوس تے چودھری نے نویں گل دستی آ۔ چودھری، ہن دس کی احسان کریے آپدے آپ تے؟ احسان ایہہ کرو، گاجراں سستیاں وا۔ اچھا۔ کوئی 10 کلو گاجراں لیو۔ ٹھیک آ۔ اوہدا کڈھو جوس۔ اچھا۔ اوہ چ ادھا کلو سوہنی سونف پا دیو۔ ادھا کلو سوہنی سونف پاتی۔ اوہ گاجراں دے جوس دے وچ۔ ٹھیک آ۔ اوہدا اتوں منہ کھلا رکھنا۔ اچھا۔ اوہنوں ڈیلی ہلائی جانا، اوہنوں خراب نہیں ہون دینا۔ اچھا۔ جدوں سونف نے پانی گاجراں دا پی لیا نا۔ ٹھیک آ۔ سارا ای پی لینا؟ اوہنے پی لینا۔ کلی سونف رہ جانی۔ سونف رہ جانی کلی، اوہنے سارا پانی پی لینا۔ اچھا۔ آپاں تقریباً 5 لیٹر جوس دے وچ ادھا کلو سونف پاؤنا۔ اچھا، اگے، اگے، چھیتی نسخہ۔ جدوں اوہ پیتا گیا، ہاں۔ اوہدے وچ چارے مغز، ہاں۔ کوئی پستہ، کوئی بدام، کوئی دو تن دیسی چیزاں مینوں ہور یاد آ، اوہ سٹ کے تے اوہدا بناؤنا آپاں سوہنا جیہا سفوف تیار۔ اچھا، اوہنوں کٹ لینا سارا؟ کٹ کے بریک سفوف بنا لینا، گرائنڈ کر لینا۔ ہاں، ہاں۔ صبح چمچی، نہار چمچی، اک شام نوں تے اک صبح نوں۔ رنگ نکھردے آؤن گے تے عینکاں لہہ جان گیاں۔ اچھا۔ پہلاں توں لا لا، فیر اسیں کم شروع کراں گے۔ دسیا کہ میری رہ گئی، میرا آہ جیہڑی عینک آ، میرے اتے 2.5 نمبر سی، اتے ادھا نمبر رہ گئی آ۔ ایہہ کر کے؟ نہیں جے میں کیتی، میں صلاح، صلاح نال، صلاح۔ ایہہ صلاح نال ای گھٹ گئی آ۔ صلاح نال ای گھٹ گئی، علی چیک کر، ایہدی گل سن لا۔ میں دیسی گولیاں کھادیاں نیں، آپ بنائیاں سی۔ ہاں۔ اوہ دیسی گولیاں کھان نال میرا اتے ہن کنی آ، ادھی رہ گئی آ۔ پہلاں اتے میری ڈھائی سی۔ اچھا۔ لے، اچھا، گل سن لو بئی، علی صاحب، چودھری دے نسخے چودھری نال ای۔ ہیں؟ تاں ای سویر دا کمبی جاندا اے۔ یار، اک منٹ، مینوں جنا وی بخار سی، میں پانی لایا۔ پانی لایا۔ مٹکی بھری۔ ایہدے کم سن لے، ایہہ گل نئیں ٹٹن دؤگا اگے۔ نئیں چودھری، بخار آ۔ ہاں۔ اللہ دا شکر آ کہ جی بخار نوں نال لے کے نئیں پئے۔ ہاں۔ اوہ مکی وی بھری۔ ہاں۔ الحمدللہ کنک وی بھری۔ اچھا۔ کانبا لگ گیا، گولیاں کھادیاں۔ آپاں 2 گھنٹے بعد فیر فریش بیٹھے باہر۔ باہر آیا بیٹھا مولوی۔ علی، سن لے میری گل۔ ہن توں دس، توں کیویں کرنی آ؟ میں کیویں کرنی آ؟ میں تندرست آں۔ میں بھائی نا علی نوں کہنا پیا کہ علی توں آ جا ساڈے نال۔ ٹھیک آ؟ کوئی کم نبیڑ، کوئی ویکھ کی ماحول چال آ سارا۔ ٹھیک آ، تیرے نال واہوا رونق وی لگی رہندی آ۔ توں آ جا ساڈے نال، کم کر ایتھے آ کے۔ ہور نسخہ۔ ہاں۔ لبوب کبیر بناؤنا اک نمبر۔ کی بناؤنا؟ لبوب کبیر۔ اوہ کی ہوندا؟ یار، معجون بناؤنا نا۔ اچھا، اچھا۔ کوئی سٹیرائیڈ شے نئیں۔ ہاں۔ دیسی جڑی بوٹیاں۔ اچھا۔ اعصاب وی مضبوط، ہاں۔ رنگ وی مضبوط۔ ہاں۔ ہر شے۔ پلستر ہو جانا رنگ دا۔ نئیں، پلستر کی، ہر شے جوان۔ 20 سال دی عمر۔ اوہ آؤنا وا، 35,000 خرچہ وا، ست بندیاں نے بناؤنا وا۔ اچھا۔ پائیا پائیا ستاں بندیاں نوں آؤنا۔ اچھا۔ ستوں پنجا 35، ست بندے اکٹھے کر رہے آں۔ مولوی، اینا مہنگا؟ چار، نئیں۔ بھورا بھورا سارے۔ اوہ نئیں، وزن بھائی، 70,000 نال وزن بننا 3.5 کلو۔ اچھا۔ اسیں ہن لگے آں۔ تے جے ادھا ادھا کلو بندیاں نے لے لیا، چک لیا، اسیں ہن لگے آں۔ سانوں کی بچنا؟ اسیں ہن لگے آں ست بندے کرن۔ اسیں کاروبار نئیں نا کرنا۔ آپ دی۔ یار، اک تاں صحت لئی بہت پنکچوئل آ ایہہ بندہ۔ اپنی فیملی جیہڑی ساری، ہاں، ہاں۔ مطلب جیہڑے اپنے گھر دے فیملی دے ممبر آ، اوہ ست ہو گئے اللہ کرے اکٹھے۔ اچھا۔ اوہ انشاءاللہ میں بنا رہیا۔ اودوں توں گولیاں کھادیاں، تینوں کنا فرق پیا؟ پیا فرق۔ نئیں، نئیں، پیا وا۔ پورا پیا۔ ایہہ جیہڑے بندے دے بھائی گوڈے دکھدے آ، جیہڑے بزرگ دے، جیہڑے بندے دے ساہ جیہڑے آ، پٹھے دکھدے آ، ٹھیک آ، اوہدے واسطے چودھری بناؤندا گولیاں۔ اسیں چھیتی چھیتی برانڈ لانچ کرنا ہن میں تے چودھری نے۔ 1000 وٹی سی، ساری لوکی مفت ای کھا گئے۔ تے مفت یار، تے تینوں کی ٹرائل چ؟ 60,000 روپیہ لگا میرا۔ ہاں۔ اوہ خیر میں 60 دھوکھا دھوکھا پورا کر لیا سی آپدا۔ اس توں بعد گولیاں چوں ای کیتا، ہلے مفتی کھا گیا۔ مفتی کھا۔ آہو، ویکھ لا صاحب۔ فیر میں چھڈیا۔ جیہڑا آ گیا 30، جیہڑا آ گیا 35۔ ہاں۔ میں فیر کوئی موڑ نئیں دتا۔ میں کہیا یار، اللہ واسطے دیندا رہیا، 60 اوہدا کما لیا۔ 40 لایا سی، 60 کما لیا تے اوہدا کوئی بندہ خالی نئیں موڑیا۔ اللہ واسطے گیا۔ 60 دیاں، لاگت پوری کر لئی۔ باقی مفتی دے دتیاں لوکاں نوں۔ باقی لاگت پوری کر لئی۔ خرچہ پورا کر لیا۔ یار علی، مکدی جیہی گل سن لا بھائی، تینوں گولیاں وی چودھری ولوں فری۔ میں کی کرنیاں؟ مک گئیاں۔ یار، فیر بنا لوگا، کڈی گل آ۔ بناؤگا اگلیاں سردیاں، ہے مولوی؟ جٹو، تیرا ابا بڑی فلمی ہے اوئے۔ ہیگی کہ نئیں؟ اللہ دا شکر آ، سارے کری دے آ۔ تیرے والی، اودھر والی میں گل پھڑ لئی آ۔ ہاں۔ توں کہیا سی کہ مینوں اوتھے بندہ اک ملیا سی لاہور کینیڈا دا۔ ہاں۔ سردار، اوہنے کہیا سی کسے کم نوں چھوٹا نہ سمجھو۔ ہاں۔ کم نوں کم سمجھ کے کر دیو۔ ہاں۔ آپاں الحمدللہ ہن کم نوں کم سمجھ کے۔ نئیں، کم ظاہری گل آ۔ آپاں واپڈا وی پھڑی جانے آں، آپاں کچہری پھڑی جانے آں، انتقال وی پھڑی جانے آں۔ تھانہ وی۔ مکی وی پھڑی جانے، تھانہ گندا کم نئیں پھڑنا۔ اچھا۔ فیر اس توں بعد کسے دی کھاد سپرے لبھدی، اوہ وی ویچی جانے آں۔ کسے کول پوٹاش آ گئی سستی، اوہ وی ویچ لینے آں۔ جیہڑا لبھ گیا، اوہ دیہاڑی لا کے شام نوں سکون کرنا۔ بس دیہاڑی لاؤنی آ۔ دیہاڑی لاؤنی کتھوں لگدی اے؟ کم ہر نوں سمجھ کے کر لینا۔ نئیں، نئیں، اوہ تاں صحیح گل آ۔ لو جی، ایہہ گل پلے بنھ لو کہ دیہاڑی لگنی چاہیدی آ۔ کوشش کرو۔ کوشش کرو۔ اک تے لوکاں تے نیکی کرو۔ ہاں۔ مثلاً اک انتقال دا یا کسے دا۔ اک تاں ویکھیا نا، نال دیہاڑی دی گل چھیڑ لیندا۔ یار، میں گل کردا نا، کوئی ہبہ، کوئی دیہاڑی، کوئی انتقال دا، کوئی بندہ زیادہ پیسے لیندا وا، اوہتے نیکی کرو۔ ہاں۔ اوہدا ریٹ، اوہنوں غریب نوں اوہدا ریٹ گھٹ کرواؤ۔ ہاں۔ بھج کے اگوں دی ہو جاؤ، کیس آپ پھڑ لو۔ آہو، ایہہ وکیل نئیں ہیگا، پر پھٹیاں نے ستھری پوچی وکیلاں دی۔ یقین من کے ایہہ بندے دا، ایہہ اوتھے جیہڑے وچارے کچہریاں چ بیٹھے، اوہناں دی کچہریاں چ بہہ کے ای آپدا کیس اوتھے لڑیا ہوندا۔ اوئے، ایہنوں پچھ میری فرد کتھے ای او۔ اچھا، ہاں، ویکھیا۔ جو شناختی کارڈ دی کاپی ایہدے اندروں نکلوگی۔ اگے ہور۔ ہور بھائی، بینظیر والے جیہڑے لوکاں دے پیسے، اوہناں the survey کروا رہیا واں۔ غریباں لوکاں دے۔ صحیح آ۔ لو جی۔ سروے کروا رہیا۔ گل ایہہ آ وی ایہہ چودھری ساڈا ہیگا آل راؤنڈر۔ بلاؤنا نئیں کسے نوں وی۔ بلاؤنا نئیں۔ بلاؤنا نئیں کسے نوں وی۔ معافی ہے نئیں ساڈے۔ اک بندے نے منگیا ڈیڑھ۔ ہاں۔ کسے کم دا۔ اچھا۔ میں کہیا یار مینوں 35 دے۔ ہاں۔ اوہدا بندہ نہ بچیا۔ اچھا۔ نیکی کر رہیا میں۔ 1.35، سمجھ نہیں آئی۔ 1 لکھ، 1 لکھ، اک کم دا کسے نے کہیا جی انتقال دا 1.5 لکھ روپیہ میرا لگدا۔ ہاں۔ میں نا یار فیر پھڑ لا، اوہ آہندا یار چودھری نہیں، 1.5 ہی لگدا۔ ہاں۔ اوہناں نے یار مینوں 1.35 تے تیرا میں کروا دینا۔ میں کروا دینا۔ نیکی آ، گل ایہہ آ بئی نیکی آ۔ اگلے دا بھٹھا بھا دینا، آپ تے نیکی کر دینی۔ اوہدا پتا روپیہ بچا تا۔ اچھا چل ٹھیک آ۔ کم وی جمع کروا تا۔ ٹھیک آ بھائی۔ لو جی، آہ تہانوں گاجر والا نسخہ سمجھ آ گیا ہونا، جے نہیں آیا تے ویڈیو جیہڑی آ تھوڑی پچھے کر کے دوبارہ ویکھ لو۔ رنگ تہاڈا عین چٹا ہو جاؤگا۔ آہ ہن میں کرنا، میرے والا بھٹھا بیٹھا ہویا وا۔ تے آہو، جدوں گاجراں سستیاں، لتر گاجر نوں پین ڈیا، ہن ایہنوں استعمال کر لو۔ آہ لو، لتر وی نال مار تے گاجراں نوں۔ آلو دا وی کوئی دسدا، اوہنوں وی لتر پین ڈیا۔ آلو نوں نہ کرو تسیں۔ صحت ویکھ ایہدی، صحت ویکھ، گوڈا ویکھ ایہدا۔ یار۔ الحمدللہ، 55 سال ہو جانی آ 26 اپریل نوں۔ کیہڑا موبائل دواں؟ اوہ جیہڑا وا۔ وجہ؟ میرا وا یار، مینوں دے توں۔ ایہنے نا، ایہہ گل ایہدی ایتھوں چھڑی آ کہ کہندا مینوں موبائل دے دے تے میں تہاڈے نال کم تے آ جانا واں۔ نہیں، ہن کی کرنا ای دس؟ ایہہ سارے ڈرامے کردا یار بھائی، تے آہ موبائل ہیگا میرا، ایہنے میرے کولوں لیا ہویا وا ویسے آ۔ اچھا، اصل دے وچ رولا ایہدا ایہہ آ، کہندا تناں اکھاں والا چاہیدا۔ ہاں، آہ تناں جیہڑے آ ایہدا نا، تن کیمرے نیں، اوہ چاہیدا مینوں۔ ایہہ دے نہیں رہیا یار، ماشاءاللہ ایہنوں اللہ نے اتنا کجھ دتا ہویا تے ویکھ یار، ماڑے بندے نوں موبائل نہیں دے رہیا، سپ ہی بنیا بیٹھا اے۔ اچھا، اک اوہ فون ہیگا، ایسا بندہ ایسا ذلیل کردا اگلے بندے نوں، بندہ وچارا منہ معصوماں جیہا کر کے نا بھنڈی جاندا۔ گل سن لے میری، توں آ جا کم تے سویرے۔ ہن وی ماشاءاللہ توں کم تے ہی ایں ویسے، تے کم تے اوداں آ جا پکا پکا سویرے۔ رل مل کے رونق، ٹھیک آ، کچھ پکایا، کچھ توں کھادا، کچھ اسیں کھادا۔ یار نا، پتا کی آ، ایہہ مینوں آہ موبائل دیوے تے فیر ایہنوں حساب جیہا لائیو، نہیں تاں ایہنوں حساب نہ لائیو۔ اوہ حساب، گل سن اوئے، حساب کیہڑا بھلا کہندا ای؟ دسیں۔ او یار، اوہ سپرائی چ کرن والا۔ ہیں؟ سپرائی؟ او یار، جو وی آ۔ سپرائی چ کہندا، اوہ جیہڑا تسیں کریو لائک۔ مینوں اگلے دن کہندا، اگلے دن مینوں فون کیتا علی نے۔ ہاں، کیتا میں تینوں۔ کیوں کیتا؟ دس ماڑا جیہا۔ رات 11، 12 وجے۔ رات 11، 12 وجے مینوں فون سیمے نے کیتا۔ ہیلو کہندا، میں کہیا ہاں، تیری I D کہندا، میں دسی۔ تے جدوں میں I D دس تی، اگوں کہندا، آ میں نا آ تینوں لائک کیتا وا، ایں کہندا کیتا میں۔ ہاں۔ تے اوہ پہنچیا تیرے تائیں؟ مینوں فون کر کے، میں کہیا علی، اک کیتا وا، مینوں 1000 روپیہ۔ میں کہیا رات دے 11 وج گئے، 12، جا سوں جا، جا کے مریں، توں لائک گنی آ نا مینوں۔ مس کال ماری سی توں جیہڑی پہنچی۔ آہو۔ ہاں، میں کیتا سی فون تینوں، لیکن اوہ 1000 روپیہ وی دے میرا یار۔ کیہڑا؟ ایہہ یار میرے کولوں نا بھائی، ایہہ بنوا میرے کولوں لیندا وا تے آپ دا ناں چاڑھ دیندا یار۔ کہندا توں مینوں ویڈیو چ لینا وا، مینوں 1000 روپیہ دے تے بلیک میل کردا۔ بنا کہندا توں میرے کول، بنا توں ایہہ میرے کول لینا وا۔ میں تینوں کدوں گھروں چک لیا اوئے؟ توں ہن تاں لے کے آیا اوئے، تار وی توڑ تی موٹر سائیکل دی یار۔ باپو تینوں لے کے آیا سی، گل ایہہ آ۔ چلو خیر، ایہدے نال کردے آں کوئی جگاڑ جگوڑ۔ لو جی، علی صاحب چلے آپدے گھر نوں، نھیرا ہو گیا۔ تے ہن دس دے بس، صلاح دس جا ساریاں نوں اک واری، یا مینوں تاں لازمی دس۔ صلاح کی اے یار، ہن میں گھر جانا یار۔ ہاں۔ موبائل توں دیندا نہیں پیا۔ اودھر کی ویکھدا پیا؟ اوہ چودھری ول ویکھدا میں۔ کیوں؟ بھئی موبائل چودھری، موبائل ایہنے کھوہ لیا، چودھری ایہدے کول موبائل لے کے دے یار۔ موبائل، اچھا، موبائل میرا وا۔ موبائل یار میرا تے ایہنے کھوہ لیا۔ تے ہن مندا نہیں پیا۔ نہیں، میں کتے، نہیں، ہن میں جا رہیا گھر۔ ہاں۔ ہاں، موبائل چودھری نوں دے۔ نہیں، ہن توں سویرے آؤنا کہ نہیں آؤنا؟ ہن سویرے میں کوئی نہیں آونا۔ میری گل سن، سویرے آ، ہاں۔ فیر آ کے سویرے ہوگا تیرے نال فیصلہ۔ اچھا۔ ہاں، بھئی کی بندا تے کی نہیں۔ سیم، ایہنوں ہن چھڈ آؤ، لاہ آؤ۔ تے ایہہ آ بھئی ایہنا جیہڑا فیصلہ نا، اوہ ہو جاؤگا بھئی کی کردا تے کی نہیں۔ ٹھیک اے۔ تنخواہ تینوں دس تی آ بھئی اینی تنخواہ تیری۔ ٹھیک اے۔ تے ہاں، بندے نہیں، کوئی بندے فیصلہ نہیں، فیصلہ ہو گیا۔ پنج ست بندے بہیساں نا، اوہ سیانے سیانے، کوئی فیصلہ کریساں ایہدا تے میرا۔ ٹھیک اے۔ تیرا میرا فیصلہ، بس توں سویرے کم تے آ جا، گل نبڑ گئی اے۔ ہاں۔ چنگا یار ڈیرے والیا۔ ٹھیک اے۔ رب دے حوالے۔ اوکے کر یار۔ سویرے آ جائیں فیر، ہیں؟ ٹھیک اے۔ سیم، لاہ آؤ ایہنوں یار۔ چلو۔ راہ چھڈیو۔ ہیں؟ راہ چھڈیو۔ پل توں ہو کے آیو، ٹھیک آ؟ ٹھیک۔ پل تے کی اے یار، جاونا تے آپاں چلدے آں۔ نہیں، نہیں، میں نہیں۔ اوتھے چل کے کوئی پارٹی شارٹی کردے آں۔ ہیں؟ کوئی پارٹی شارٹی کردے آں۔ ٹھیک آ، تسیں کراؤنا میں پارٹی شارٹی۔ جے گل سن لا۔ ہاں۔ سویرے کردے آں کوئی پارٹی، قسمے لا لا۔ اچھا۔ ہاں، سویرے کوئی لاؤنے جگاڑ، آ جا، ہیں؟ چلو۔ ودھیا جیہا کوئی شے پکاواں گے۔ مینوں ہن ڈیرے والا لالچ دیندا پیا بھئی دھمی اوتھے تے پارٹی شارٹی کریساں تے ایہہ آ جاسی لالچ دے وچ۔ تے لالچ، میں لالچ نہیں دتا، میں تینوں دسیا بھئی سویرے آپ پارٹی کر لینے، کیہڑی گل۔ میں اوتھوں 200 دا گوشت پساں نا۔ ہاں۔ تے پھد کے تے میں پکا کے تے رگڑ جاساں۔ ہاں۔ ہاں۔ ایتھے آ تینوں، کیوں چودھری؟ ایتھے آ نا، ایتھے آ، تینوں 400 دا کھوا دوں گا۔ چلو، ایہہ تاں سویر ہوسی تے پتا لگسی۔ ٹھیک آ۔ کاں مرنا، کاں جیونا۔ چل ڈن ہو گیا، چھڈ آ وے منڈیاں نوں۔ کی ہویا وا؟ میں کہیا میں وی رات تینوں 12 وجے لائک کیتا ہے۔ میرے ہتھ کسے دا موبائل چڑھدا نا، میں نا یار میرے بھرا دا پہلے لائک مارو۔ ہاں۔ کی اوہنوں آہندے؟ ہاں، لائک he آہندے نیں۔ لائک he آہندے نیں، او ٹھوکو۔ سبسکرائب۔ سبسکرائب۔ ہاں۔ ہاں۔ او کرو تاں فیر گل بننی ہے، ٹھیک ہے؟ ہور کی ہے؟ میرے یار بیلی جیہڑے ہن ماڑے موٹے، جنہاں کول موبائل ہے، میں انہاں نوں آہنا، یار کوئی سپورٹ ماڑی شاڑی کیتی کرو، مینوں کیتی کرو، اینوں نہیں کیتی کرو، مینوں کیتی کرو۔ لو جی، ایہہ ساریاں نوں کہہ دے۔ اچھا لو جی، اج دا جیہڑا ولاگ ہے نا، اج دے ولاگ دے وچ علی اجازت لؤگا، ٹھیک آ؟ علی اجازت لے ساریاں کول۔ اج ولاگ بند کرن لگے آپاں، دن مک گیا وا۔ تے ساریاں نوں کہہ جو کہنا۔ ہن کی انہاں نوں آکھاں؟ انہاں نوں آکھ وی۔ اچھا یار بھئی، تہانوں بھائی جان السلام علیکم پہلے تے۔ اچھا۔ تے جے تہانوں کوئی ویڈیو چنگی لگی ہووے، ہاں ہاں۔ تے سانوں آ ٹھوکیا آیا، کی آہندے نیں یار، لفری آ یار۔ سبسکرائب۔ سبسکرائب۔ ہاں۔ ایہہ یار۔ ٹھیک آ، تے لائک we کریا آ۔ لائک we تاں کمنٹ تاں ضرور کریا آ۔ او ہاں، کریا، ضرور کریا۔ یار بندہ چنگا ویکھ، ہن 125 نے مینوں نواں دتا ہے بھئی توں گھر جا۔ میں ہن گھر جا رہیا۔ ہاں۔ ایہہ 125 وی ہیگا، آئندہ جاونا میں۔ پچھاں نہیں موڑنا۔ ایہہ ویچ نہ دئیں کتے۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ لو جی، کہہ دے ساریاں نوں اللہ حافظ، رب راکھا۔ اللہ حافظ، رب راکھا۔ لو جی، ملدے آں سویرے۔ کہہ دے سویرے نویں ولاگ چ میں ایتھے۔ نویں ولاگ چ زندگی رہی تے سویرے ملساں۔ ہاں، پکی گل اے۔ پکی گل اے یار۔ لو جی، ملدے آں۔ ہاں۔ بہرحال موبائل مینوں لازمی۔ Done, done. Mobile وچ فوٹو چھکنی ہے لازمی۔ فوٹو تیری میں چھکساں سویرے، پکا ہو گیا، ڈن ہو گیا، ٹھیک ہے؟ اوکے۔ لو جی، ملدے آں سویرے نویں ولاگ چ، اک نویں دن چ۔ دیو اجازت، رب راکھا جی۔